اللہ اکبر، نعرہ رسالت، نعرہ حیدری، پڑھو پچھو آون والے تے آون تک، ٹھیک۔ نعرہ تکبیر علی بادشاہ دینا، خالق دا نام بہت بڑا بلند ہے۔ میرے وطن دے عزیزاں و شریفاں، مولا امام حسین علیہ السلام تواڈیاں زندگیاں دراز کرے۔ حسین دی ماں تن دن دگنی رات چوگنی ترقی عطا فرماوے۔ حسین بادشاہ تانوں وسدیاں رکھے۔ آمین آکھنا ضروری ہے۔ بزرگ چہرے ساڈے علاقے دے جنہاں نوں اساں ویکھ ویکھ کے کلمہ پڑھن دا وال آیا، ساڈے بھائی تشریف فرماؤ، مولا تواڈیاں زندگیاں دراز کرے۔ اساں تواڈے علاقے دے دعا گو، تواڈے بچے، تواڈے 24 گھنٹے دے منہ متھے لگن والے، تے اے علاقیاں دی ونڈ ہوندی ہے۔ میں ممبر حسین علیہ السلام تے کھلاں، پاک حسین بادشاہ دی قسم ہے، تے اے قبر حسین ہے جتھے میں کھلاں۔ ساڈے علاقے دی اے گل بہت بڑی مشہور ہے بھائی، جڑے اس علاقے دے بندے ہیں وہ ذاکر سنتے ہیں، جڑا فضائل الو بھی ذاکر ہوئے، مصحب الو بھی ذاکر ہوئے، مکمل ذاکر ہوئے، انہوں وہ سنتے ہیں۔ کوئی ذاکر ہوئے ذریعے، حالانکہ اے بھی بہت بڑے عقل دی گل ہے، ذریعے ایک ذاکر تھڑک جاوے، لین تو لے جاوے، کوئی سخت لفظ چپڑے۔ پورے ملک چ حسین بادشاہ دیا ڈیوٹیاں دینے ہیں، کراچی تو حیدرآباد تائیں حسین بادشاہ دی نوکری دیتی ہے۔ کوئی ذریعے کی تھڑک جاوے تو ساڈے علاقے دے جڑے مومن ہیں اللہ دی قسم ہے وہ چپ کر ویندے۔ دعا اے بھائی سخت نہیں سن دے، جڑا کوئی لفظ سخت آکھے وہ بھی اتھائیں چپ کر ویندے۔ ایک خوشامت نہیں، میں پہلے تو انہوں کا سمجھا کر دیتی ہے، تو نہ میں باہر نکل کے گیٹ تے کھلونا بھائی جائیں دوں، میں خوشامت کرتی کریں نہ اس تو میں دادا بھی روپیے لئی سا۔ حسین بادشاہ تو انہوں وسدے رکھے، بولے کرو، کوشش کیتی کرو، جو بولنا بہت بڑی عبادت ہے اس مجلس دے وچ مرشد پاک، تے کیونکہ اس بولن دا پتہ رب اکبر دی قسم ہے تو قبر وچ لگ سی، جس لئے ملائکہ سن تو سوال کرن واسطے، چاچا غلام حسین، غلام رسول، رب اکبر دی قسم ایک بغیر سر دی لاش اٹھی سی، جڑا رو رو کے آکھ سی اینوں آرام آرام نال سوال پوچھو، اے وطن تے میریاں بہناں دے برکے نوں روندا رہیا ہے۔ میں کو رب اکبر دی قسم ہے، بہت پیارا ہے حسین بادشاہ نوں اپنی بہن دا برکا، اتنا پیارا ہے ملک صاحب، چاچا جی، جو رب اکبر دی قسم دا محرم نوں حسین بادشاہ اکبر جے سونے پوتر دی لاش چائی کھلا ہے، تے رو رو کے آدھا کھلا ہے، شمر دے خیمے دے سامنے کھڑ کے آدھا کھلا ہے، اگر میری بین دی چادر دی تو زمانہ چالوے نا تے میں تینو اکبر دا خون معاف کرے نا۔ ایڈی پیاری ہائی بھین دی چادر حسین بادشاہ نو، حسین بادشاہ دے بہت بڑے مداح خان زوار ساڈے محترم حسین دی ماں فرید کا صاحب نو اس تو زیادہ عزت دے وے، ساڈے بزرگ ذاکر ہیں، مولا دے زوار ہیں، اور اساں انہاں نو ویکھ ویکھ کے اے ممبر تے کھلوون دا وال سکھیا۔ میں اتنی دیر نہیں تانوں زحمت دیندا، صلوات اچھی آواز نال پڑھو۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، صلوات، بس ایک بند، الحمدللہ رب العالمین، الصلاۃ والسلام علی من کان نبیاً و آدم و بین الماء و تین، صلوات، صاحب تاج و جلال میرا
सैयदना व शफीना बिल कासिम मोहम्मद मोहम्मद अल मुस्तफा अशरफिल अंबिया हिवाल मुरसलीन सलवा बुझी उवेले जदां जल गए खैमे। तवज्जो मेरे पासे रहे, ए जाकिर बैठन ते हुसैन बड़ा वड्डा करीमी ने उहदे आ के इबादत वजा बंदे हो। बुझी उवेले जदां जल गए खैमे ते सादा तुजाम दे सारे विचू बलदी बादे ओन दी अमड़ी बहु साद अब्बास कुमार बीबिया दिए तै कु पुत्रा वांग वो पलें दी रहिया ला बेन दवीर उदारे वो मैं कुदी शबीर दी नहीं लबदी परेशान न परदादार। अल्लाह लानतुल्लाह कौम जालिम।